السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إنما يأمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین
امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالاواز۔ سامعین محترم، اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، جس مالک دی توفیق خاص نال اللہ دے گھر اندر جمع ہوئیاں دعا کرو اللہ ساری حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں انشاءاللہ اللہ دے فضل و کرم اور اس مالک دی توفیق خاص نال مسجد دی فضیلت، اہمیت اور ادے آداب قرآن و سنت دی روشنی دے اندر تساں احباب سامنے رکھنا چاہنا۔ دعا ہے اللہ شرح صدر فرمائے، مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ مسجد دے آداب واسطے، مسجد دی فضیلت واسطے اتنی بات ہی کافی ہے کہ مسجداں اللہ دے گھر نے۔ مسجد وہ جگہ ہے جس جگہ تے آ کے انسان چاہے کسی بھی علاقے نال، کسی بھی قوم نال، کسی بھی نسل نال تعلق رکھتا ہے، کالا ہے، گورا ہے، امیر ہے، غریب ہے، سارے ایک صف دے اندر کھڑے ہو کے اور ایک ہی قبلہ دی طرف منہ کر کے ایک ہی اللہ پاک دے سامنے اپنی عجز و نیاز، دعا، عبادات دا اظہار کرتے ہیں۔ دنیا دی زندگی دے اندر، اس دنیا دے اندر نبی رحمت جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بہترین جگہ اللہ دے گھر مسجداں نے اور بریاں جگہ جڑیاں نے وہ بازار۔ مسجد دے آداب دے حوالے نال توجہ فرمائیے، غور فرمائیے۔ سب تو پہلا ادب مسجد دا کہ مسجد دے اندر جدوں آنا ہے ادوں زیب و زینت اختیار کر کے آنا ہے، بن سور کے آنا ہے، اچھا لباس پا کے آنا ہے۔ اور دوسرے نمبر مسجد دے اندر جدوں آنا ہے کوئی بدبودار چیز دا استعمال نہیں کرنا۔ تیسرے نمبر تے جدوں اذان ہو جائے، نماز دا وقت ہو جائے تو جلدی جلدی اللہ دے گھر دے اندر آنا ہے۔ یہ مسجد دا ادب ہے۔ اور چوتھے نمبر تے مسجد دے اندر آن دا ساڈا انداز کنج دا ہونا چاہیے۔ اور پانچویں نمبر تے مسجد دے اندر آ کے اسی سب تو پہلا کام تحیت المسجد ادا کرنا ہے۔ اور چھٹے نمبر تے سنن نوافل ادا کرن تو بعد اگر وقت موجود ہے تو پھر اسی اطمینان دے نال، سکون دے نال اپنی جگہ تے بیٹھ کے اللہ دا ذکر کرنا ہے۔ اور ساتویں نمبر مسجد دی صفائی ستھرائی دا خیال رکھنا ہے۔ آٹھویں نمبر تے مسجد دے اندر شور نہیں کرنا، واویلا نہیں کرنا، اچھی اچھی آواز دے نال عجیب و غریب قسم دیاں گلاں نہیں کرنی۔
اور نواں ادب مسجد دا یہ ہے کہ مسجد نو آباد کرن دیاں کوششاں اور محنتاں کرنی، اور 10واں ادب یہ ہے کہ جڑا بندہ مسجد دی تعمیر و ترقی دا ایدی آبادی دا خیال رکھتا ہے او دی حوصلہ افزائی کرتا ہے۔ یہ 10 آداب نے مسجد دے جڑے قرآن و سنت دی روشنی دے اندر میں تساں حباب سامنے رکھنا چاہنا۔ اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ رب العزت سب تو پہلے مینوں اور پھر تساں سارے انہوں او دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حبیب کبریا جناب سیدنا محمد رسول اللہ، نبی پاک دا نام سن کے درود محبت نال پیار نال پڑھیا کرو تے سارے پڑھیا کرو۔ حبیب کبریا جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کرتا ہے۔ اللہ پاک اعلان فرما رہے نے، فرمایا ان اللہ انما یامر مساجد اللہ، اللہ پاک اپنی پاک کتاب اندر اعلان فرما رہے نے، فرمایا کائنات دے لوگوں مسجداں نو آباد او بندہ کردا ہے من آمن باللہ والیوم الآخر، جڑا بندہ اللہ پاک دی ذات پاک تے ایمان رکھدا ہے اور قیامت دے دن تے یقین کامل رکھدا ہے۔ اللہ اکبر، اللہ خالق کائنات اپنی پاک کتاب اندر اعلان فرما رہے نے، فرمایا وَأَقَامَ الصَّلَاةَ، نماز ادا کردا ہے، وَآتَ الزَّکَاةَ، زکات دیندا ہے، وَلَمْ یَخْشَ إِلَّا اللَّهَ، اللہ تو سوا کسے تو نہیں ڈرتا۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں خالق کائنات نے اپنی پاک کتاب اندر مسئلہ بیان فرمایا، اے لوگ نے جڑے مسجداں نو آباد کرتے نے، اللہ اکبر، اللہ آؤ میرے پیارے محترم بھائیو، میرے نبی پاک علیہ السلام کنی محبت کر دے اللہ دے گھراں نال، کنا پیار کر دے، کنا میرے نبی پاک علیہ السلام مسجد دا خیال رکھیا کرتے۔ نبی پاک علیہ السلام مدینہ پاک اندر نے مسجد نبوی دی تعمیر دا سلسلہ شروع فرمایا۔ صحیح البخاری شریف اندر لکھی ہے نبی پاک علیہ السلام نا مسجد دی تعمیر دے اندر بڑھ چڑھ کے حصہ لے رہے نے۔ میرے پیغمبر اپنے صحابہ کرام دے نال رل کے مسجد دی تعمیر واسطے کوششاں تے محنتاں کرتے پے نے۔ نبی پاک فرماندے نے کائنات دے لوگوں من بنا مسجدن یبتغی بہ وجہ اللہ، کائنات دے لوگوں جیڑا بندہ اللہ رب العزت دی ذات پاک نو راضی کرن واسطے اللہ دا گھر بناندا ہے، مسجد تعمیر کردا ہے، میرے پیغمبر فرماندے نے بن اللہ لہ مثلہ فی الجنہ، کائنات دا رب اس بندے دا گھر اپنی جنت اندر بنا دیندے نے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے، فرماندے نے نبی پاک علیہ السلام نا مسجد نبوی دی تعمیر دے ویلے میرے پیغمبر اپنے صحابہ کرام دے نال رل کے محنتاں کرتے پے نے، اپنے یاراں دے نال مل کے مسجد دی تعمیر وچ حصہ لیندے پے نے، تے نبی پاک علیہ السلام نے انج کر کے پتھر اٹھائے نے تے اینٹاں اٹھا کے میرے پیغمبر جا رہے نے۔ کائنات دے لوگوں سنو نے ابن ماجہ شریف سے روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان
بیان کرتے نے میں جدو اپنے محبوب پیغمبر نو ویکھیا میرے پیغمبر اینٹاں اٹھا کے تشریف لے آ رہے نے تے میں جدو ویکھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام مشقت دے اندر نے تے میں جلدی جلدی آپ علیہ الصلوۃ والسلام دی خدمت اقدس دے اندر حاضر ہو گیا تے میں جا کے عرض کیتی سونیا محبوبہ اینٹاں مینوں دے دیو نا میں لے کے چلا جانا تے جان دیو میرے پیغمبر نے کی فرمایا میرے آقا فرماندے نے میرے آپ پیاریا تو اور اینٹاں اٹھا لے اینٹاں لے کے جائے گا تے محمد الرسول اللہ کو دی جان گے صلی اللہ علیہ وسلم فرمایا لا عیشہ الا عیش الاخرہ اے میرے پیارے ابو ہریرہ اس دنیا دیاں عیشاں کا دیاں عیشاں نے اس دنیا دا سکون کا دا سکون ہے اس دنیا دا اطمینان کا دا اطمینان ہے زندگی تے آخرت دی زندگی ہویا کرتی ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نا کنا خیال رکھتے نے اللہ دے گھراں دا کنا پیار کرتے نے اللہ دے گھراں نال کیویں بڑھ چڑھ کے میرے پیغمبر انہاں دی تعمیر و ترقی اندر حصہ لے رہے نے حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے صحیح البخاری شریف دی روایت ہے فرماندے نے کائنات دے لوگوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نا جدوں کسے سفر تو واپس آندے نا تے سب تو پہلے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے گھر دے اندر آیا کرتے اللہ اکبر اللہ دوسری روایت مبارکہ صحیح البخاری شریف اندر حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے فرماندے نے کائنات دے لوگوں ایک دن میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال سفر کیتا تے سفر تو جدوں واپس آئے نا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انو حکم جاری فرمایا جابر ساڈا سفر ختم ہو گیا ہے اسی واپس مدینہ پاک اندر آ گئے ہاں تے سب تو پہلے مسجد اندر جانا ہے میرے پیغمبر فرماندے نے جابر پیاریا چلا جا اللہ دے گھر دے اندر چلا جا تے 2 رکعت نماز ادا کر لے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں میرے پیغمبر جدوں بھی کسے سفر تو واپس آندے نا سب تو پہلے مسجد وچ آیا کرتے اور آ کے نفلی نماز ادا کریا کرتے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام خالق کائنات دا قرآن فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاۃ وآت الزکاۃ ولم یخش الا اللہ اے لوگ نے جنہیں مسجداں نو آباد کرن دی کوشش کرتے نے مسجداں دی آبادی دا خیال رکھتے نے آئیے حضرات محترم اج میں انشاءاللہ اللہ دی رحمت و توفیق دے نال اس مالک دی عطا دے نال انشاءاللہ تواڈے سامنے مسجد دے آداب ذکر کرنے نے آئیے قرآن و سنت دی روشنی دے اندر ملاحظہ فرمائیے حبیب کبریا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا پہلا ادب مسجد دا پہلا ادب سن لو اللہ پاک اعلان فرما رہے نے اللہ اکبر خالق کائنات نے فرمایا کل بنی آدم اے آدم دے بیٹو اللہ اکبر اللہ جدوں میں تسی مسجد دی طرف آنا ہے نا ہر نماز دے ویلے زیب و زینت اختیار کر کے آنا ہے اللہ اکبر بن سمر کے آنا ہے سج کے آنا ہے میرے پیارے محترم بھائیو جدوں اسی کسی سفر تے جانے آنا اسی بڑا بن سمر کے جانے آن اسی بڑا بناؤ سنگار کرنے آن تے خالق کائنات تے گھر اندر جدوں آنے اسی پرواہ کوئی نہیں کر لے میرے پیارے محترم بھائیو اللہ پاک نے اعلان فرمایا کہ جدوں تسی اللہ دے گھراں ول آنا ہے نا تے زیب و زینت نو اختیار کرنا ہے اچھا لباس پہن کے آنا ہے
اچھی طرح جناب تیاری کر کے آنی ہے۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماندے نے کائنات دے لوگوں، ان اللہ جمال ان اللہ جمیل یحب الجمال۔ میرے پیغمبر فرماندے نے اللہ پاک سراپائے جمال نے تے خوبصورتی نو پسند فرمایا کردے نے۔ اس واسطے جدوں اللہ دے دربار اندر آنا ہے نا تے پوری تیاری دے نال بن سمر کے آنا ہے۔ اے ہے پہلا ادب اللہ دے گھر اندر آن دا۔ اور دوسرے ادب تے توجہ رکھنا، جدوں جناب مسجد دی طرف آنا ہے نا پھر کسی بدبودار چیز دا استعمال نہیں کرنا، اے مسجد دا ادب ہے۔ آئیے حدیث پاک ملاحظہ فرمائیے، حبیب کبریا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں، جڑا بندہ تواڈے وچوں لہسن دا استعمال کرے یا پیاز دا استعمال کرے، میرے پیغمبر فرماندے نے فلیعتزلنا، انہوں چاہیے او ساڈے نالوں علیحدہ ہو جائے، ساڈی مسجد وچوں علیحدہ ہو جائے، فلیقعد فی بیتہ، میرے پیغمبر فرماندے نے اپنے گھر دے اندر رہنا۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگوں، دوسری روایت مبارکہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ خطبہ ارشاد فرما رہے ہیں، تو خطبہ ارشاد فرماندیاں انہوں نے نبی پاک علیہ السلام دا تذکرہ فرمایا، اور جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر خیر فرمایا۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرماندے نے کائنات دے لوگوں، نبی پاک علیہ السلام دے دور پاک اندر نا جڑا بندہ دو چیزاں کھا کے مسجد وچ آ جاندا نا تے اودی بدبو آن لگ پیندی، تے میرے نبی پاک علیہ السلام حکم جاری فرما دیندے کہ اس بندے نو بقیع دی طرف باہر نکال دتا جاندا۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگوں، جدوں لہسن استعمال کرنا نا یا پیاز استعمال کرنے انہوں پکا کے ہوتی سمیل نو ختم کر لینا چاہیے۔ اگر کچا لہسن کھا لیا، پیاز کھا لیا، اس بدبو دی حالت اندر مسجد اندر داخل نہیں ہونا چاہیے۔ یہ مسجد دا ادب ہے۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگوں، میرے نبی پاک علیہ السلام نے آداب سکھلائے نے مسجد دے، جدوں مسجد وچ داخل ہونا ہے نا چوتھا ادب ملاحظہ فرمائیے، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دے گھر وال جدوں آنا ہے نا تے جناب دایاں پیر پہلے اللہ دے گھر وچ رکھنا ہے اور زبان وچ ایک کلمہ پڑھنا ہے، دعا پڑھ لینی ہے، اللہم افتح لی ابواب رحمتک، مولا کریمہ میرے واسطے اپنی رحمت دے دروازے کھول دے۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگوں اگلا ادب ملاحظہ فرمائیے، جدوں مسجد وچوں آواز بلند ہوئی اذان دی تے چھیتی چھیتی اللہ دے گھراں دا رخ کر لینا ہے۔ یہ ادب ہے اللہ دے گھراں دا، ادب ہے اللہ دیاں مسجداں دا۔ اللہ اکبر اللہ، جدوں اذان دی آواز آئے نا تے چھیتی چھیتی مسجد دی طرف آ جانا ہے۔ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے نبی پاک علیہ السلام ساڈے درمیان موجود ہوندے تے میرے پیغمبر ساڈے نال ہم کلام ہوندے، گلاں باتاں کردے پے ہوندے، اسے اسنا دے اندر اذان دا ویلا ہو جاندا تے جدوں اذان دی آواز آندی میرے پیغمبر اپنی گفتگو نو ختم کر دیا تے چھیتی چھیتی مسجد دا رخ کر لیندے۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگوں، سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے نبی پاک علیہ السلام نا اذان دی آواز سن کے نہ چھیتی ساڈے کولوں جدا ہو جاندے، جویں سانو جان دے کوئی نہیں، جویں سانو پہچان دے کوئی نہیں، چھیتی چھیتی اللہ دے گھراں دا رخ کر لیندے۔ اللہ اکبر اللہ، اس واسطے میرے پیارے محترم بھائیو، جدوں رب والوں بلاوا آ جائے پھر دیر نہیں کرنی چاہیے، چھیتی چھیتی اللہ دی آواز تے لبیک آکھنا چاہیے۔ اللہ اکبر اللہ، ایدا فائدہ کی ہوئے گا؟ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا فرما
فرماندے نے جدوں بندہ اللہ دے گھر وال سفر کردا ہے قدم رکھدا ہے بڑے وقار دے نال چلدا چلدا آندا پیا ہے نبی پاک فرماندے نے او دے ہر قدم تے اللہ پاک او دا ایک گناہ معاف کر دیندے نے تے ایک درجہ بلند کر دیندے نے کنا وڈا انعام ہے ماشاءاللہ اللہ پاک کنا راضی ہو جاندے نے اگلا انعام سن لو تے سینے ٹھنڈ پا لو میرے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے کائنات دے لوگوں جدوں بندہ وضو کردا ہے تے اچھے طریقے دے نال وضو کر لیندا ہے اور فرض نماز ادا کرن واسطے مسجد دا سفر کردا ہے نبی پاک فرماندے نے فرض نماز ادا کرن واسطے تیاری کر کے مسجد دی طرف سفر شروع کر لیا ہے اللہ دے پیغمبر فرماندے نے اللہ پاک اینا اجر عطا فرماندے نے جویں اس بندے نے احرام بن کے حج کر لیا سبحان اللہ اللہ اکبر اللہ کائنات دے لوگوں اس واسطے جدوں میں اذان دی آواز کنا وچ پے جائے پھر دنیا داری نو ترجیح نہیں دینی چاہیے بلکہ چھیتی چھیتی اللہ دے گھراں ول آ جانا چاہیے اللہ اکبر اللہ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے بشیر نبی پاک علیہ السلام نے فرمایا خوش خبری ہے انہاں لوگاں واسطے محبوب سونیا کیسے لوگ نے اللہ دے پیغمبر فرماندے نے جنہیں بندے جناب اندھیریاں دے اندر چل کے مسجد دی طرف آیا کردے نے اندھیریاں دے اندر سفر کردے نے فجر دی اذان ہوئی تے چھیتی چھیتی مسجد ول آندے نے عشاء ویلے چھیتی چھیتی مسجد ول آندے نے اندھیرے آواز آئے سویرے آواز آئے دو آواز نے نہ دے کنا تے پہ جاندی ہے تے پھر چھیتی چھیتی اللہ دے گھراں دا رخ کر دینے نبی پاک فرماندے نے اندھیریاں دے اندر چل کے مسیح تے آن والیاں واسطے خوشخبری ہے اللہ دے پیغمبر علیہ السلام جی کیڑی خوشخبری ہے فرمایا کائنات دے لوگوں قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہاں نوں مکمل نور عطا فرما دین گے سبحان اللہ قیامت والے دن روشنیاں ہی روشنیاں ہون گیاں نور ہی نور ہوئے گا اللہ سبحان اللہ کائنات دے لوگ مسجد وچ بندہ داخل ہو گیا ہے ادب مسجد دا میرے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جدوں مسجد وچ داخل ہونا ہے تے سب تو پہلے نمبر تے تحیت المسجد ادا کرنا ہے 2 رکعت نماز پڑھن تو بغیر نہیں بیٹھنا اللہ اکبر اللہ 2 رکعت تحیت المسجد ادا کر لیے ہن اگلا ادب ملاحظہ فرمائیے نماز وچوں کچھ وقت باقی ہے سنن نوافل ادا کر لینے پھر کی کرنا ہے پھر اطمینان نال بیٹھنا ہے اللہ دے گھر دے اندر سکون دے نال بیٹھنا ہے اور نماز دا انتظار کرنا ہے انج نہیں کرنا کہ 2-4 منٹ نے تے 5-7 بندے ایتھے کھڑے ہو گئے 5-7 اوتھے کھڑے ہو گئے ٹوٹیاں تے بیٹھ کے گفتگو جاری کر دتی نانا کوئی بندہ نماز پڑھ رہا ہے کوئی ذکر اذکار کر رہا ہے انہاں دے اذکار اندر خلل آئے گا انہاں بیچاریاں دی نماز اندر خلل آئے گا بھول جان گے انج نہیں کرنا اللہ دے گھراں دے ادب دا خیال رکھنا ہے وقت موجود ہے اطمینان دے نال اپنی جگہ تے تشریف رکھنی ہے حبیب کبریا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں جڑا بندہ وضو کردا ہے اچھے طریقے دے نال وضو کردا ہے اور پھر جناب مسجد دی طرف آ جاندا ہے نا تے مسجد دے اندر آ کر کے نبی پاک فرماندے نے انج کر کے اپنی انگلیاں نوں دوسریاں انگلیاں وچ داخل نہیں کرنا بلکہ اطمینان نال بیٹھنا ہے سکون دے نال بیٹھنا ہے اللہ اکبر اللہ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے اللہ پاک کتنا زیادہ اجر و ثواب عطا فرمان گے صحیح البخاری شریف اندر لکھے آئے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے جڑا بندہ نماز دے انتظار وچ مسجد وچ بیٹھا رہندا ہے نا اللہ پاک دے نورانی ملائکہ دے واسطے دعا کردے نے اور جدوں جناب بندہ گھر وچوں نکلدا ہے مسجد وال سفر کردا ہے نبی پاک علیہ
والسلام نے فرمایا وہ جنی دیر تک واپس اپنے گھر نہیں آ جاندا وہ نماز دی حالت دے اندر یہ اللہ پاک انہوں برابر اجر و ثواب عطا کر دے رہندے نے۔ اللہ اللہ سبحان اللہ۔ تے میرے نبی پاک علیہ السلام فرماندے نے مسجد اندر بیٹھا نماز دا انتظار کردا ہے پیا تے اللہ دے نورانی ملائکہ ادوں تک او دے واسطے دعا کردے رہندے نے جدوں تک او جناب حالت وضو اندر رہندا ہے۔ نبی پاک فرماندے نے فرشتے او دے حق وچ دعا کردے نے اللہم اغفر لہ وارحمہ، اللہ سنیا اس بندے دی مغفرت فرما، اے گناہ معاف فرما اور اے تے رحم فرما، اپنی رحمتاں دا نزول فرما۔ کائنات دے لوگ کتنا بڑا اجر عظیم ہے، بندہ خاموشی دے نال اپنی جگہ تے بیٹھا ہے، اطمینان دے نال اپنی جگہ تے بیٹھا ہے، پورے وقار دے نال تشریف رکھدا ہے کہ اللہ پاک کنا راضی ہو جاندے نے، فرشتیاں دی ڈیوٹی لگا دیندے نے، فرشتے اس بندے دے حق وچ دعائے مغفرت کردے نے، دعائے رحمت کردے نے۔ اس واسطے میرے پیارے محترم بھائیو دو وقت فارغ مل جائے نا او دے اندر بحث نہیں کرنی، آپس اندر گلاں باتاں نہیں کرنیاں، بلکہ اطمینان دے نال بیٹھنا ہے تے بیٹھیاں بیٹھیاں ذکر کر لو اللہ پاک دا، سبحان اللہ پڑھ لینا چاہیے، الحمدللہ پڑھ لینا چاہیے، اللہ اکبر پڑھ لینا چاہیے، درود ابراہیمی پڑھ لینا چاہیے، اللہ اکبر اللہ۔ کائنات دے لوگوں ادب مسجد دا اور اگلا ادب ملاحظہ فرمائیے، میرے نبی پاک علیہ السلام نے آداب دسے نے، تو مسجد اندر آنا ہے نا مسجد دی صفائی ستھرائی دا خیال رکھنا ہے، اللہ دے گھراں دی صفائی دا خیال رکھنا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں میری امت دے اعمال میرے سامنے پیش کیتے گئے نا، اچھے اعمال بھی پیش کیتے گئے اور برے اعمال بھی پیش کیتے گئے۔ رحمت کائنات علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں انہاں اچھے عملاں دے وچوں عمل بھی میرے سامنے پیش کیتا گیا کہ بندہ رستے دے اندر کسی تکلیف دا چیز نو پراں کر دیندا ہے اور رستہ صاف کر دیندا ہے، اور جناب نبی پاک نے فرمایا اللہ اکبر برے اعمال دے وچوں مسجد دا جڑا بندہ صفائی ستھرائی دا خیال نہیں رکھدا، مسجد اندر تھوک پھینک دیندا ہے، جنوں جناب دفن نہیں کیتا جاندا، مسجد دے اندر گندگی پھیلاندا ہے، یہ بہت بڑا برا عمل ہے۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام تشریف فرمانے ایک بندہ چلتا چلتا مسجد دے اندر داخل ہو گیا، انہیں آ کے پیشاب کرنا شروع کر دیتا۔ نبی پاک علیہ السلام دے صحابہ کرام غصے دے اندر آ گئے کہ میرے پیغمبر نے فرمایا ٹھہر جانو کچھ نہیں کہنا، جدوں پیشاب تو فارغ ہو گیا نا میرے نبی پاک علیہ السلام نے کول بلا لیا، اللہ دیا بندے آئے اللہ دے پاک گھر نے ایتھے آ کے گندگی نہیں پھیلائی دی، ایتھے آ کے اللہ دا ذکر کری دائے، ایتھے آ کے نماز ادا کری دیے، ایتھے آ کے اللہ دیاں عبادتاں کری دیاں نے، ایتھے آ کے جناب غلاظت نہیں پھیلائی دی۔ میرے پیارے محترم بھائیو مسجد وچ جدوں آنا ہے نا مسجد دی صفائی ستھرائی دا خیال رکھنا ہے، کوئی جناب تنکا پیا نظر آ جائے، کوئی کسی قسم دا ویپر پیا نظر آ جائے انہوں اٹھا کے سیٹ تے کر دینا ہے، مسجد دی صفائی دا خیال رکھنا ہے۔ اللہ اکبر اللہ۔ اور میرے پیارے محترم بھائیو اگلا دم ملاحظہ فرمائیے، مسجد وچ آ کے شور نہیں کرنا، آپس کے اندر اچھی اچھی گلاں نہیں کرنیاں، مسجد دے تقدس دا خیال رکھنا ہے۔ نبی پاک علیہ السلام کا نام ایک پیارا صحابی ہے، خدا فرمان سید بخاری شریف اندر لکھی ہے، ذرا تذکرہ ملاحظہ فرمائیے، حبیب کبریا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے صحابی حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں جمعہ دا دن نے تے میں اللہ دے جناب گھر دے اندر موجود ہوں، مسجد نبوی دے اندر انج کر کے ممبر دے سامنے میں بیٹھا ہویا ماں تے اتے جناب اور بھی بندے بیٹھے نے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تشریف رکھ دینے۔
ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਾ ਇੱਕ ਬੰਦਾ ਬੋਲਿਆ, ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿ ਜਿਹੜਾ ਹਾਜੀਆਂ ਨੂੰ ਪਾਣੀ ਪਿਲਾਣਾ ਨਾ ਇਹ ਬੜਾ ਅਫਜ਼ਲ ਅਮਲ ਹੈ, ਬੜੀ ਖਿਦਮਤ ਦਾ ਇਹਦਾ ਬੜਾ ਵੱਡਾ ਅਜਰ ਹੈ, ਹਾਜੀਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। تو کہنے لگا کہ جدوں دا اسلام قبول کیتا ہے نا اگر میں حاجیاں نو پانی پلاندا روانا تے انشاءاللہ مینوں یقین ہے میری نجات ہو جائے گی، مینوں پھر پرواہ کوئی نہیں، میری نجات واسطے یہ گل کافی ہے۔ تے دوجا کہنے لگا کہ اللہ دی بندیا یہ گل ٹھیک نہیں، مسجد نو آباد کرنا چاہیے، مسجد دی آبادی دا خیال رکھیا کر، اے تیرے واسطے زیادہ فائدہ مند ثابت ہوئے گا۔ تیسرا بندہ بول پیا، انہیں کہا نہیں نہیں جہاد کرنا چاہیے، جہاد بڑا بڑا افضل عمل ہے۔ مسجد دے اندر نا آوازاں بلند ہون لگ پئیاں، ایک بولیا پھر دوجا بولیا پھر تیجا بولیا، پھر جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ غصے اندر آ گئے۔ اللہ اکبر، کال کے کائنات دا میرے پیغمبر دے پیارے صحابی جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ غصے دے اندر آ گئے، انہاں نو ڈانٹیا۔ نبی پاک دے دیوانے نے فرمایا اے تانوں پتہ نہیں تسی محبوب پیغمبر دی مسجد اندر شور کرنا شروع کر دیتا ہے، اپنی آوازاں نو بلند کرن لگ پے جے۔ اللہ اکبر، چپ کر جاؤ، تہاڈی ہن دوبارہ آواز نہیں آنی چاہیے۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے انہاں نو ڈانٹیا اور فرمایا جمعے دا دن ہے تے جدوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام خطبہ جمعہ تو فارغ ہو جان گے نا تے میں تانوں لے کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول جانا ہے، پھر میں تانوں دساں گا اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام تہاڈا فیصلہ فرمان گے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگ مسجد وچ آنا ہے نا تے آ کے پورے وقار نال بیٹھنا ہے، پورے سکون نال بیٹھنا ہے، مسجد تقدس دا خیال رکھنا ہے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں حضرت صاحب بن یزید رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ میں مسجد نبوی دے اندر کھڑا ہاں تے اچانک مینوں ایک کینکری آ کے لگی ہے، میں پیچھے مڑ کے ویکھیا تے جناب فاروق اعظم سن رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر، اللہ تو مینوں جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نظر آئے نا، انہاں نے مینوں آکھیا کہ او جڑے دو بندے گلاں کردے پے نے، شور پاندے پے نے مسجد دے اندر، انہاں نوں لے کے میرے کول آؤ نا۔ مسلم شریف اندر لکھیا ہے اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں انہاں دو بندیاں نوں لے کے نا تے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے سامنے پیش کیتا گیا۔ حضرت امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے سوال کیتا اے کون جے تے کتھوں آئے جے کیڑے جناب علاقے دے نال تہاڈا تعلق ہے، کیڑے قبیلے دے نال تہاڈا تعلق ہے؟ عرض کردے نے کہ اسی جناب طائف وچوں آئے ہاں۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انہاں غصے دے اندر نے تے غصے دے اندر جناب انہاں نوں آکھیا اگر تسی اس شہر دے ہوندے نا تے میں تانوں سخت سزا دیندا، تسی اللہ دے جناب گھر دے تقدس دا خیال نہیں رکھیا، تسی مسجد دے تقدس دا خیال نہیں رکھیا، ایتھے آ کے شور کرنا شروع کر دیتا ہے، آوازاں نوں بلند کرنا شروع کر دیتا ہے۔ اے جناب تسی مسافر جے تاں کر کے میں تانوں چھڑدا پیاں تے دوبارہ تہاڈی آواز نہیں آنی چاہیے۔ اگر تسی مدینہ پاک دے رہن والے ہوندے نا تے میں تانوں اج سبق سکھا دیندا۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگ مسجداں دے تقدس دا خیال رکھنا ہے، ایتھے آ کے شور نہیں کرنا، اچھی اچھی گلاں نہیں کرنیاں، بلکہ اللہ دے گھراں وچ آنا ہے اللہ نوں راضی کرن واسطے، اللہ دے گھراں دے اندر آنا ہے اللہ دیاں عبادتاں کرن واسطے۔ اللہ اکبر، اللہ مسجد دے آداب نوں ملحوظ خاطر رکھنا ہے۔ اگلا تو ملاحظہ فرمائیے میرے پیارے محترم بھائیو، مسجد اندر آنا ہے تے مسجد نوں آباد کرن دا خیال رکھنا ہے۔ اللہ اکبر، مسجداں نوں آباد کرنا ہے، اللہ دے گھراں دیاں رونقاں نوں بحال کرنا ہے۔ اسلام نے صرف اس بات دا حکم نہیں دیتا کہ اللہ دے گھراں نوں جناب بنا دیتا جائے، بلکہ اسلام اس بات دا بھی درس دیندا ہے اللہ دے گھراں نوں آباد کیتا جائے، انہاں دی رونق نوں دوبالا کیتا جائے، ایتھے آ کے 5 وقت دی نماز ادا کیتی جائے۔ اللہ اکبر، اللہ تعلیم و تربیت دا مرکز بنا دیتا جائے انہاں مسجداں نوں، انہاں دی آبادی دا خیال رکھنا ہے۔ خالق کائنات دا قرآن مولا کریم اپنی پاک کتاب اندر اعلان فرما رہے ہیں، اللہ فرماتے ہیں وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ أَن يُذْكَرَ فِيهَا اسْمُهُ وَسَعَىٰ فِي خَرَابِهَا۔ خالق کائنات اپنی پاک کتاب اندر اعلان فرما رہے ہیں، فرمایا او دے تو بڑا ظالم کون ہو سکتا ہے،
ਉਹਦੇ ਤੋਂ ਵੱਡਾ ਜ਼ਾਲਮ ਕੌਣ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਘਰਾਂ ਤੋਂ ਰੋਕਦਾ ਹੈ। ਇਸ ਜਨਾਬ ਅੱਲਾ ਦੇ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦਾ ਨਾਮ ਬੁਲੰਦ ਕੀਤਾ ਜਾਏ, ਕੁਰਾਨ ਪਾਕ ਪੜਿਆ ਜਾਏ, ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलातु वस्सलाम ਦਾ ਫਰਮਾਨ ਪੜਿਆ ਜਾਏ। ਅੱਲਾ ਦੇ ਜ਼ਿਕਰ ਤੋਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਰੋਕਦਾ ਹੈ ਔਰ ਜਨਾਬ ਮਸਜਿਦ ਨੂੰ ਜਨਾਬ ਉਹਦੀ ਬਰਬਾਦੀ ਦਾ ਸਬਬ ਬਣਦਾ ਹੈ, ਬਰਬਾਦ ਕਰਨ ਦੀਆਂ ਕੋਸ਼ਿਸ਼ਾਂ ਕਰਦਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾਹ ਖਾਲਕੇ ਕਾਇਨਾਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹਾਲਾਂਕਿ ਹੱਕ ਤੇ ਇਹ ਆ ਕਿ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਘਰਾਂ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਡਰ ਕੇ ਦਾਖਲ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਜੋ ਅੱਲਾ ਦੇ ਘਰਾਂ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੋਣਾ ਖਸ਼ੀਅਤ ਇਲਾਹੀ ਇਹਨਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਤੇ ਜਨਾਬ ਘਰ ਕਰ ਜਾਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਇਹਨਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਅੰਦਰ ਖੌਫ ਖੁਦਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਤਕਵਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਲਿਲਾਹੀਅਤ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ मोहतरम भाइयों अल्लाह के घर में जो दाखिल होना है ना अल्लाह अकबर अल्लाह साढ़े दिलों के अंदर अल्लाह का डर होना चाहिए। असी अल्लाह के घर अंदर आ गए हैं तो अल्लाह को राजी करके जाना है, अपने रब को मना के जाना है, अपने रब दियां इबादतां करके जानियां ने। खालिक़े कायनात ने फरमाया वमन अज़लमु मिम्मन मना मसाजिद अल्लाह अन युज़करा फ़ीहा इस्मुहु वसाफ़ी खराबिया। अल्लाह अकबर अल्लाह उहदे तो बड़ा जालिम कौन हो सकता है जिहड़ा लोगां नूं जनाब मस्जिदां दे अंदर अल्लाह दा जिक्र करन तो मना कर देवे और इन्हां नूं जनाब बर्बाद करन दी कोशिश करदा है। मेरे प्यारे मोहतरम भाइयों मस्जिद बनाने दा मकसद है सिर्फ तामीर करके छड़ नहीं देना बल्कि इन्हां दे अल्लाह दे घरां नूं आबाद करना है। इत्थे आके नमाज़ां पढ़नियां ने, अपनी आना ते अपने बच्चियां नूं भी लैके आना है। मस्जिद जनाब ज़ीबो ज़ीनत दा ख्याल रखना है, मस्जिद की तामीर और तरक्की का ख्याल रखना है। वक़फ़ करते हो अपने आप नूं अल्लाह दे घरां वास्ते, वक़फ़ करते हो अपने बच्चियां नूं अल्लाह दे घरां वास्ते वक़फ़ करते हो। अल्लाह अकबर अल्लाह आप भी मस्जिदां दे अंदर आना है, अपने बच्चियां नूं भी लैके आना है, आप भी दी सफाई सुथराई का ख्याल रखना है, अपने बच्चियां नूं भी तलकीन करनी है। आप भी इहदे अंदर आके जनाब कुरान और सुन्नत दी बातां सीखनियां सिखानियां ने, अपने बच्चियां नूं भी तालीम देनी है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह पाक ने अपनी पाक किताब अंदर वाक़िया नकल फरमाया है उस औरत दा जिहदे जनाब अल्लाह पाक ने उम्मीद लगाई है। उस औरत ने मन्नत मान ली है कि मैं जदों जनाब औलाद पैदा होएगी इस औलाद नूं अल्लाह दे दीन वास्ते वक़फ़ कर देंगी। खालिक़े कायनात ने तज़किरा बयान फरमाया अल्लाह पाक दा करना ऐसा होया अल्लाह पाक ने बेटी अता कर दी। हज़रात मोहतरम उस औरत ने मन्नत मान ली है अल्लाह सोने जदों तू मैनू औलाद देवेगा ना मैं उन्होंने जनाब तेरे घर वास्ते वक़फ़ कर देंगी। अल्लाह अकबर अल्लाह इस वास्ते मेरे प्यारे मोहतरम दा सानू भी अंदाज अख्तियार करना चाहिए, अपने आप नूं अल्लाह दे घरां वास्ते वक़फ़ करना चाहिए, अपनियां औलादां नूं अल्लाह दे घरां वास्ते वक़फ़ करना चाहिए, अल्लाह दे घर दीयां खिदमतां करनियां चाहिदियां ने। अल्लाह अकबर अल्लाह कायनात दे लोगों मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ना मस्जिदां दी तामीर और तरक्की दे अंदर बढ़ चढ़ के हिस्सा लिया करते और जनाब नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जिहड़े बंदे मस्जिद दी तामीर और तरक्की दा ख्याल रखते ने अल्लाह दे घरां नूं आबाद करन दीयां कोशिशां करदे ने, उन्हां दी जनाब आराइश दा ख्याल रखते ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने उन्हां दी दिलजोई भी फरमाई है, आपने उन्हां दी हौसला अफजाई भी फरमाई है। इस वास्ते मेरे प्यारे मोहतरम भाइयों आप भी मस्जिद की खिदमत वच लगे रहना है और जिहड़ा बंदा मस्जिद की खिदमत करता नजर आए ना उसकी हौसला अफजाई करनी है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ना अल्लाह अकबर आपकी मस्जिद नबवी दे अंदर एक काले जे रंग दी औरत है मस्जिद नबवी दी खादमा है। अल्लाह अकबर अल्लाह मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी पाक मस्जिद दे अंदर ना वो सफाई कर दिया करती, मस्जिद की सफाई सुथराई का ख्याल रखा करती। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने देखिया काफी दिन हो गए ने औरत नजर कोई नहीं आती पई। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने सवाल किया, मेरे आका फरमाते ने मेरे सहाबा ओ बीबी नजर नहीं आ रही जिहड़ी जनाब खादमा सी मस्जिद की सफाई सुथराई का ख्याल रखा करती थी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा कराम ने अर्ज की थी सुनिया ते वफात पा गई है, अल्लाह नूं प्यारी हो गई है, ऐसी जनाब तुहानूं ज़हमत नहीं दी, मामूली समझिया और
اور جناب جنازہ پڑھ کے انہوں دفن کر دیتا گیا ہے۔ میرے نبی پاک علیہ السلام نے اس خادمہ دا کتنا احترام فرمایا۔ میرے پیغمبر فرماندے نے چلو میرے صحابہ مینوں لے کے اودی قبر تے چلو، تے نبی پاک علیہ السلام نے نا جا کے پھر اوتے نماز پڑھی، اودے واسطے دعائے مغفرت کیتی۔ کہ میرے پیغمبر علیہ السلام پروٹوکول دے رہے نے، مسجد دی خادمہ نو دے رہے نے۔ وہ کالے جے رنگ دی عورت جڑی مسجد دے نبی دی صفائی ستھرائی دا خیال رکھ دیے، میرے نبی پاک علیہ السلام انہوں اتنا پروٹوکول دے رہے نے۔ خود میرے پیغمبر سپیشل جا کے اودے واسطے دعائے مغفرت کر رہے ہیں۔ حوصلہ افزائی میرے پیغمبر نے فرمائیے۔ نبی پاک علیہ السلام نا جڑے بندے مسجد دی خدمت دا خیال رکھیا کرتے ہیں، اللہ دے نبی پاک علیہ السلام انہاں دی حوصلہ افزائی فرمایا کرتے ہیں۔ مسجد نبی دی تعمیر دا سلسلہ جاری ہے نا، تے میرے پیغمبر علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، نبی پاک علیہ السلام بھی اپنے یاران دے نال مل کے نا تے مسجد دی صفائی ستھرائی دا خیال پر رکھتے ہیں۔ مسجد واسطے اینٹاں لے کے جا رہے ہیں، تے اسی ویکھیا اسی اسنا دے اندر اسی ایک ایک اینٹ لے کے جا رہے ساں، تے حضرت عمار رضی اللہ تعالیٰ عنہ دو اینٹاں چک کے لے کے جا رہے ہیں۔ تے نبی پاک علیہ السلام نے جدوں ویکھیا نا عمار دو اینٹاں لے کے جا رہے ہیں، تے میرے پیغمبر بڑا خوش ہے، انہوں کول بلا لیا، آپ نے دستے شفقت رکھیا اور میرے پیغمبر نا پیار بڑے انداز دنال وہ دے جسم تو مٹی چاڑ رہے ہیں، بڑا پیار کر رہے ہیں، حوصلہ افزائی فرما رہے ہیں۔ میرے پیغمبر دیکھو یار میرے صحابی نو کنا شوق ہے، لوگ ایک ایک اینٹ لے کے جا رہے ہیں، ایک کنی محبت کرتا ہے اللہ دے گھراں دے نال، کہ دو اینٹاں لے کے جا رہے ہیں کہ میرے پیغمبر علیہ السلام پیار دے نال محبت بڑے انداز دے نال وہ دے جسم تو مٹی صاف کر رہے ہیں۔ سبحان اللہ، حوصلہ افزائی تے دل جوئی فرما رہے ہیں میرے پیغمبر علیہ السلام۔ حبیب کبریا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیاری سنتی، جڑا بندہ اللہ دے گھران دا خیال رکھتا ہے، اللہ دے گھران دی خدمت کرتا ہے نا، وہ دی حوصلہ افزائی کرنی چاہیے۔ اس واسطے میرے پیارے محترم بھائیو اسی انہاں دی حوصلہ افزائی کران گے نا، وہ اور زیادہ انہاں دے دلاں وچ شوق پیدا ہوئے گا۔ دیکھو چھوٹے چھوٹے بچے صفائی کرتے ہیں، مسجد دی صفائی دا خیال رکھتے ہیں، سانوں فکر ہی کوئی نہیں، وہ دن رات بیچارے محنتاں کرتے ہیں۔ اللہ پاک نہ بچیاں دی زندگی دراز فرمائے اور انہاں نو بہترین صدقہ جاریہ بنائے، انہاں دے علم و عمل دے اندر برکتاں تے رحمتاں دا نزول فرمائے۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم بڑی اچھی بات ہے کہ بچیاں نے مسجد دے نظام نو سنبھالیا ہے، تقریباً ہر جگہ تے یہ سلسلہ نظر آندا پیا، چھوٹے چھوٹے بچے نے وہی مسجد دی صفائی دا خیال رکھتے ہیں۔ اسی بڑے جڑے نا اسی بہت ہی بڑے بن گئے ہاں، اسی کدے مسجد دی صفائی دے بارے نہیں سوچیا، کدی مسجد دے بارے کدے سانو فکر ہی لاحق نہیں ہوئی۔ میرے پیارے محترم بھائیو یہ ساڈا بھی حق بندا ہے، ساڈے ساریاں دا حق بندا ہے مسجد دی خدمت کرنی ہے، مسجد دی صفائی ستھرائی دا خیال رکھنا ہے، ایدی زیب و زینت دا خیال رکھنا ہے، ایدی آبادی دے اندر پورا تعاون کرنا ہے، جنہ اسی کوشش کر سکنے ہاں، جس قدر اسی محنت کر سکنے ہاں، ایدی آبادی واسطے تعمیر و ترقی واسطے سانو اپنا کردار ادا کرنا چاہیے۔ اسی کران کے بچیاں دے دلاں دے اندر ہور شوق پیدا ہوئے گا، انہاں دے دلاں دے اندر ہور محبت پیدا ہوئے گی، ساڈے تو انہاں نے بڑا گہرا اثر لینا ہے۔ اس واسطے میرے پیارے محترم بھائیوں اصلاح دا پیغام دینا چاہنا، خود بھی اسی سانو مسجد دا خیال رکھنا چاہیے۔ کدے آ کے صفائی کر دیتی، کدے ٹوٹیاں صاف کر دیتیاں، کدے جناب واش روم صاف کر دیتے، کدے بچیاں دی حوصلہ افزائی کر دیتی، انہاں دے نال مل کے تھوڑا بہت کم کر دیتا، بچیاں دی حوصلہ افزائی کر دیتی، انشاءاللہ انہاں دے دلاں دے اندر مزید شوق پیدا ہوئے گا اور ساڈے واسطے بڑی بہترین اور خوشخبری والی بات ہوئے گی کہ ساڈے بچے وہ دین وال راغب ہو جان گے، دین دی محبت انہاں دے دلاں دے اندر بیٹھ جائے گی۔ حبیب کبریا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماتے نے کائنات دے لوگوں جڑا بندہ مسجداں ول آندا ہے
نا مسجد دا خیال رکھدا اللہ دے پیغمبر فرماندے نے اتے اللہ پاک دے پیارے گھر نے جدوں انہاں گھراں دے اندر آیا کرو نا تے آ کے جنتی پھل میں چگ لیا کرو سبحان اللہ پڑھ لیا کرو الحمدللہ پڑھ لیا کرو اللہ اکبر پڑھ لیا کرو اے جنت دے پھل میں نے تے مسجداں اللہ دے گھر جڑے نے او جناب جنتی باغ نے نبی پاک فرماندے نے انہاں مسجداں دے اندر اللہ پاک دیاں رحمتاں دا نزول ہویا کردا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں کہ بندہ اللہ دے گھر وچ آندا ہے نا کوئی جماعت اللہ دے گھر وچ آ کے بیٹھدی ہے اور آ کے جناب ذکر اذکار کردی ہے قرآن پاک دی تعلیم حاصل کردی ہے اللہ رسول دیاں گلاں کردے نے دین سکھدے سکھاندے نے تے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک انہاں تے ناراضی ہو جاندے نے میرے پیغمبر فرماندے نے نزلت علیہم السکینہ اللہ پاک سکینت نازل فرما دیندے نے انہاں دے دلاں نوں سکون ملدا ہے انہاں دے دلاں نوں اطمینان حاصل ہوندا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا غشیتہم الرحمہ ایسی مجلس نوں اللہ دی رحمت ڈھانپ لیندی ہے اللہ دی رحمت انہاں لوگاں تے نازل ہوندی ہے جڑے اللہ دے گھراں دے اندر آندے نے دین دی تعلیم حاصل کرن واسطے آندے نے دین سکھن سکھان واسطے مجلس ہو رہی ہے انہاں تے اللہ دیاں رحمتاں دا نزول ہو رہا ہے کائنات دے لوگوں جدے تے رب دیاں رحمتاں برسن نہ انہوں پھر کسے شے دا گھاٹا نہیں رہندا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حفتہم الملائکہ فرشتے اپنے پراندے سار اندر لے لیندے نے اتنی پاکیزہ جماعت اتنے اعلیٰ لوگ نے اتنے پیارے لوگ نے انہاں نوں فرشتے اپنے پراندے سار اندر لے لین جنہاں تے اللہ دیاں رحمتاں دا نازل ہوئے اور جناب آسماناں دا پروردگار انہاں بندیاں تے جناب سکینت نو نازل فرما دے اللہ اکبر اللہ اس واسطے میرے پیارے محترم بھائیو مسجداں میں جانا ہے مسجد دے تقدس دا خیال رکھنا ہے جو رب والوں بلاوا جائے نا اندھیر سویر نہیں ویکھنی اپنے کاروبار نہیں ویکھنے اپنی دنیا داری دے معاملات نو ترجیح نہیں دینی اللہ دے گھراں والے چھیتی چھیتی آ جانا ہے اے مسجد دے آداب سکھلائے نے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سب تو پہلا ادب نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دسیا اللہ دے گھراں والا آنا ہے تے زیب و زینت نو اختیار کر کے آنا ہے دوسرا ادب میرے پیغمبر نے سمجھایا فرمایا کائنات دے لوگوں کوئی بدبودار چیز دا استعمال کر کے مسجد والا نہیں آنا کہ جناب تواڈے نال تے نمازیاں دی نماز اندر خلل پیدا نہ ہوئے کسی دی دل زاری دا باعث نہیں بننا کوئی بدبودار چیز استعمال کر کے مسجد اندر نہیں آنا اللہ اکبر اللہ کائنات دے لوگوں تیسرا ادب میرے پیغمبر نے دسیا جو رب والوں بلاوا آ جائے نا پھر جلدی جلدی مسجد دا رخ کر لینا ہے چوتھا ادب میرے پیغمبر نے دسیا کہ مسجد میں جدو داخل ہونا ہے نا وہ تو جناب دایاں پیر پہلے رکھنا ہے تے دعا پڑھنی ہے اللہم افتح لی ابواب رحمتک پنجواں ادب میرے پیغمبر نے دسیا کہ جدو جناب مسجد میں داخل ہو جانا ہے اوتے آ کے پھر تحیت المسجد ادا کرنی ہے چھٹا ادب میرے پیغمبر نے دسیا کہ مسجد میں آ کے سنو نوافل ادا کر لینے نماز وچ وقت باقی ہے نا پھر سکون نال اپنی جگہ تے بیٹھنا ہے اطمینان نال اپنی جگہ تے بیٹھنا ہے وقار نال اپنی جگہ تے بیٹھنا ہے کوئی فضول قسم دی حرکت نہیں کرنی ساتواں ادب میرے پیغمبر نے دسیا کہ مسجد کی صفائی ستھرائی دا خیال رکھنا ہے اللہ اکبر اللہ آٹھواں ادب میرے پیغمبر نے دسیا مسجد وچ آنا ہے اللہ دے گھراں دے تقدس دا خیال رکھنا ہے ایتھے آ کے شور شرابہ نہیں کرنا اپنی آوازاں نو بلند نہیں کرنا ایتھے آ کے دنیا داری دے رولے لے کے نہیں بہ جانا بلکہ اللہ دے گھراں وچ آنا ہے اللہ دیاں عبادتاں کرن واسطے آنا ہے ذکر اذکار کرنا ہے دعا مناجات کرنیاں نے اپنے رب دے سامنے اپنی عرضیاں رکھنیاں نے اللہ اکبر اللہ مسجد دے اندر شور نہیں کرنا نوواں ادب میرے پیغمبر نے دسیا فرمایا کائنات دے لوگوں مسجداں نو بنانا ہے انہاں نو آباد کرنا ہے انہاں نو آباد رکھنا ہے اور دسواں ادب میرے پیغمبر نے دسیا جڑے بندے مسجد دی خدمت دا خیال رکھدے نے مسجد دی تعمیر و ترقی دا خیال رکھدے نے انہاں دی حوصلہ افزائی فرمانی ہے اج دے جمعے دا کوئی پیغام ہے خالق کائنات نے اپنی پاک کتاب اندر اعلان فرمایا انما یامر مساجد اللہ
من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآتى الزکاة ولم یخش الا اللہ۔ اے اج دے جمعے دا میسج ہے، پورے جمعے دا خلاصہ سن لو۔ اداس کیوں پھرتے ہو، مسجدیں بلاتی ہیں، اداس کیوں پھرتے ہو، مسجدیں بلاتی ہیں۔ چلے آؤ مسلمانوں، راحتیں بلاتی ہیں۔ مال و زر کے چکر میں رب کو بھول بیٹھے ہو، مال و زر کے چکر میں رب کو بھول بیٹھے ہو۔ سر کو رکھ دو سجدے میں، نصرتیں بلاتی ہیں۔ سر کو رکھ دو سجدے میں، عنایتیں بلاتی ہیں۔ اداس کیوں پھرتے ہو، مسجدیں بلاتی ہیں۔ چلے آؤ اے مسلمانوں، برکتیں بلاتی ہیں۔ ھذا ما کان عندی واللہ اعلم بالصواب، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔